محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ و علی ابیہ فی ہذہ الساعۃ و فی کل ساعہ ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا عطا تسکنہ ورزقا طوا و تمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد ذکر پاک دی مزید مقبولیت دی خاطر جتنے بیٹھے ہو بواز بلند رو تلاوت فرماؤ مریض مومنین دی شفا یابی اموات دی مغفرت شہدائے ملت دے بلندی درجات اسیران دی رہائی دی خاطر سارے عزادار بواز بلند درود پڑھو اللہم سادات غیر سادات سی سنی عزادار کوئی طولانی گفتگو نہیں لمبی چوڑی مجلس پڑھان دے ارادہ نہیں رکھدا میرے تو پہلے مالکان دے نہایت واجب الاحترام مدا خان خطاب فرما گئے میرے بعد پڑھن والے واجب الاحترام مالک اللہ انہاں دے عزت بخت رزق کی اضافہ فرماویں میرے علاقے والوں میرا ذاکری دعویٰ نہیں لیکن اپنے نصیب تے مان کردا جو امام حسین دا ذاکر ہوں اگر عزاداراں دی اجازت ہوئے تو اپنے حصے دی نماز عشق دی رکعت مکمل کریے عزت آلیوں وقت تھوڑے تے شریفوں دے دکھ ڈھیرن میں بسم اللہ کراں صبح دی مجلس پاک شروع ہوئے ایک لمبی فہرست ہی مولا دی مدا خانہ دی پہلے مدا خان تو لے کے ہن تائیں جڑے عزادار بارگاہ وچ بیٹھن فطرت یقیناً انسان نے بندہ تھک ویندے چاچا پہلے دن تو لے کے ہن تائیں جس ممبر تے پڑھے ہاتھ بن کے منت کیتی گئے اکھ دا ضامن ذاکر نہیں عالم نہیں خطیب نہیں مجتہد نہیں اکھ دی دامن اوپر دادارے جن دے سامنے پئیے 72 لاش مرحبا تیرا بھلوے میں بسم اللہ کراں جائیں ہائی نہیں کیتی بول کے جواب دے بنا میں کوئی ہک لاش آکھیے میں آکھے اکھ دی دامن او سینے جن دے سامنے پئیے 72 لاش تے لاشاں پرایاں دیاں نہیں کئی پترین ہک نہیں کئی پترین کئی بھرائن کئی بدری جن جیسے یہ دمتی رال کے ہائے کریں دے ہو تو ادب دا لفظ حوالے پہ کریں نا ایسے پتر ہی سندے پہن جنہاں 18 سال آلیہ برکش پالے آئے مرحبا مرحبا توڑا بھلو ہوئے میں بسم اللہ کراں اپنے دکھوں ہی توڑی ہائے نہ نکلے آگ دی دامن ہو سینے ہائے توڑے واسے چھے مسلمانہ ولایت علی دی دشمنی ہے اتنا بطول دیں پترن نہیں ماریا جتنا علی دیاں دیاں ماریا نے میں صدقی ہو منجا میں عزاداران دا ایک لمحہ ضائع نہیں کیتا میں 2-3 لفظ آکے ممبر قبلہ جی دے حوالے کرنے میں آکے مسلمانہ اتنا بطول دیں پترن نہیں ماریا جتنا علی دیاں دیاں ماریا نے جی ہائے کریں دے ہوتا بطول دے پترن دی مقتل گائے صرف کربلا علی دیاں دیاں مسلمانہ چھتری شہران دے ہر بازار اچھ مارے ہیں مرحبا مرحبا توڑا بھلوے میں بسم اللہ کرا میں صدقی ہو جاما جڑے ہائے بیٹھے کریں دیو چاچا بطول دے پترن مارے نے صرف کربلا جنہ ہائے نہیں کی تھی بول کے جواب دے منا کربلا علی بادشاہ دے 9 پتر چاچا 3 دیاں کربلا موجودن 9 پتران جو مسلمانہ سب تو زیادہ مارے حضرت عباس نو عباس دے بعد مارے نے عباس دی سینڈ نو جی ہائے کرے سو تو لفظ بڑے قیمتی ہے بھائی جان جدہ بھی کوئی کسی نے ماران دی کوشش کرے لفظ سمجھا لیا میرے سے عبادت مکمل ہو سکتا ہے میں تائیں سلام کر کے ٹور جاواں جدہ بھی چاچا کوئی کسی نے مارے بندے ہتھ نال دفاع کریں دن بندے حملہ روکن دی کوشش کریں دن میں بندہ ویکھا جڑا جمع اشیاء دے گارے ایڈا قیمتی لفظ آکھاں دیو دی ہائے نہ نکلے مسلمانہ نو ایڈا ڈر رہی عباس دے ہاتھ کٹ کے مارے نے علی دی دے ہاتھ بن کے واہ بھائی واہ بھائی واہ بھلو نے یار بھلو نے میں بسم اللہ کرا توڑیاں نسلن دی خیر ہوئے مسلمانہ نو اتنا ڈر میں صدقی ہو بنجا مسلمانہ نو ایڈا ڈر رہی عباس دے ہاتھ کٹ کے مارے نے علی دی دے ہاتھ بن کے مارے نے کوئی عزادار مجمع سوال کر سکتے مولا دا ذاکر علی بادشاہ دے پتر 9 تے دھی 3 جڑے کربلا پتران جو سب تو ڈھیر مارے نے حضرت عباس نو
عباس دے بعد مارے نے غازی دی سین نو انہاں دوان مارن دی وجہ ہن ہائی دی تیاری کرنا میں لفظ تواڈے حوالے کراں دوان اٹھا ڈھیر مارے نے عباس دی شکل بابے نال ملدی گئی دی دا لہجہ پیو نال مل رہا آفرین مرحبا میں تو سمجھا دادار تھک پین میں بسم اللہ کرام اپنے دکھوں تواڈی ہائے نہ نکلے میں دو لفظ آ کے ممبر چھڑے نہ میں صدقیو ونجا 72 گھنٹے دمشق دے باہروں علی دی کھلو کے انتظار کیتا 72 گھنٹے انتظار کرن دے بعد جڑے ویکھن میں جھولی چاہ کے دعا منگدا ہر عزادار آمین آکھے جڑے کربلا تے شام دے ظاہر بیٹھن مالک نصیب کرن جتنی ایک سکدیاں مرد مستور دی اک موت واسطے بندنوں وے جتنے تائیں بہن برادریاں نگریاں نہ ویکھو جڑے ویکھن تائیدی کرے سن تے یقیناً ہائے بلندو سی سوکی حمیدیہ شام دے بازار دا دروازہ ہے مغرب دی اذان لے 18 بیراواں دی بہن اس دروازے چ داخل ہوئی میں بھائی ناظم شام دے زوار تے سوال کیتے جو اکھاں نال بادشاہاں دی نگری ویکھایو مولا دے مدا خان پڑھ دین دسو تو صحیح پہلے دروازے تو لے کے پہلے چوک تائیں سفر کتنے اس آکے میں قدماں نال سفر ناپ گیا تقریباً بن دین 54 قدم 27 گز میں آکے 54 قدم سفر ہے تے ٹائم کتنا لگ دے اس آکے زیادہ تو زیادہ 2 منٹ جیڑا سفر 2 منٹ دائی مغرب دی اذان لے 18 بیراواں دی بہن اس دروازے چ داخل ہوئی پہلے چوک دے آندے تائیں 54 قدمہ دا سفر عبور کیتا تے فجر دی آزان مل گئی اللہ مان بھلو نے یار میں صدقی ہو جاواں محمد دی تواڈے تے راضی ہوئے پہلے چوک دے آندے تائیں 54 قدمہ دا سفر عبور کیتا فجر دی آزان ملی دے چڑھیا تو لوگاں دی بھیڑ ود گئی دعا منگی کرو شریفاں تے اوکھا ویلا وے تے شاءاللہ جانا نہ کوئی نہ ملے اسے دمشق دا وسدے نا عبداللہ ابن جدلم اس لفظ دینے چاہ کے زندگی دا پتہ نہیں حوالے کیتی ونجا عبداللہ ابن جدلم ذاکری زبان جس دا نام مشہور بشیر کدا کدا آندائی مدینے حسین دا سلام کریں تے بادشاہ حسین اس نے حکم دیتا ہے عبداللہ تیرے 2 نائن زمانے والے واسطے تیرا نا ہے عبداللہ ساڑھے کان تیرا نا ہے بشیر تے حسین فرمایا اکدائیں تین شام دے بازارج قیدیاں دا زخمی قافلہ ملے تے تین کو آکھے بشیر او میرا پتر سجاد ہو سیا واہ بھائی واہ جنہوں سمجھ آئی ہو دی ہائے نکل گئی اکدائیں شام دے بازارج تین کوئی مل پوے بات عبداللہ دا دستور آئی چاچا کدا کدا آندائی شام دے بازارج قیدیاں دے قافلے وے دائی تے رو کے حق دعا منگ دائی آدھا انشاءاللہ انہوں اتھے آمنا نہ پوے آخری لفظ مہتائی سلام کرنے لگا آدھا یہ بازار علی دے پتران دے نوکران دے قابل نہیں انشاءاللہ اتھے علی دے پتر نام ندو علی سین دا پہلا قدم اس بازار چاہے یمن دی تجارت تو بعد عبداللہ اپنے گھر چاہے حویلی داخل ہوئے تو زوجہ سامنے خط بدایا حاکم شام دی طرف کھاتا ہی بغیرت پیادے کربلا میری ایک باغی نال جنگائی او کربلا مارے گئے اودیاں دیاں دے بہنا قید ہو کے شام دے بازارے چھا گئیاں ظالمہ دے شام دے جتنے امیرین سندھے بازارے چاہو آدھے قیدیاں دا تماشا ویکھن تو بعد دربارے چاونا میں قاتلانو انعام دے وڑین عبداللہ خات مٹی تے ساٹھ گیا دے اکثر بغیرت شریفاں دے گھر لوٹ کے جشن منین دین آدھے پتہ دا کرا کون شریفین جڑے اجڑ گئے چاچا ایہ گل سوچ کے عبداللہ بازار ہی داخل ہو جائے کوئی ناظم لوگاں دی گنڈی بھیڑائی ٹرن درا کوئی نہیں عبداللہ ہٹ کے دیوار نہ لگ گئے ایک سپاہی دی پئیے نگاہ اس اونچی آواز جھکل ماری راہ چھوڑو شام دے امیر گزرنا ہے ایدی ایک حقل دے مجمع ہٹ کے دیوارہ نہ لگا چاچا عبداللہ دوجہ قدم چاہے زخمی قافلے دے کولو پہ گزرتا یا کنہ تے آواز آئی بشیر اللہ مان بھلو نے یار میں بسم اللہ کرا جنہوں سمجھ آئیے زخمی قافلے دے کولو اجے قدم پہ چیندہ یا کنہ تے آواز آئی بشیر موڑ کے ڈٹھے شارت لے کے پیرہ تے گور نال ویکیا تے میں بھولدا یا مدینے والا سجا دے سید آدھے بشیر میں تو سجادہ آدھے مولا تواڈی یہ حالت تواڈی یکی جگونے تواڈی جھکی ہوئی کمرے تواڈی چٹی داڑیے مولا پردادار بیبیاں کونے جنہاں دے کھلے ہوئے والد سید آدھے بشیر باقی گلا پیچھے 10-48 گھنٹے ہو گئے میری ماں ٹراندرا نہیں لبدا کوئی بس لگ دئی میری ماں دے ٹراندرا بڑا ہون چاچا بازار دے ماسکی تو مشک لے کے بشیر مٹی دے پانی سٹے پانی دی وجہ تو مجمع ہٹ کے دیوارہ نہ لگے 48 گھنٹے دی تھکی ہوئی سیدادی دا پہلا قدم اٹھیا
بی بی علی بشیر اللہ قرآن چاکے احسان دا بدلہ احسان نہ اللہ یا وجہ بازار دی دیڑش علی دی دید احسان کی تی اپنا بدلہ لئی واجہ بشیر ہاتھ بن گیا دے حکم بی بی علی بشیر میں ماں صدنا لے کربلا مارے گئے آدھیے کربلا میری نسل ہو گئی تو میں ماں صد میں تین پتر صدے دیا دیوار نال ٹکر مار گیا دے کربلا پھر آدھ رلے کچھ بنیا تیری جتی